انہیں چن چن کے پھر بدلے اس ویڑے کو لینے آج جی دی مہندی سیرہ برآمد ہوئے گا اور اس سے ویڑے دا دل ہے یہ ہوئی دشمنی ہے عرب دے ماحول زمانے جہلیتی چی قانون آئی کہ جنگ بالکل شباب کے ہوئے صلح دی کوئی گنجائش نہ ہوئے بندے دوں پاسوں مری رہے ہوں اس زمانے وچ بھی اگر کوئی دلہا سیرے پا کے میدان ہی چاہ جاندائی تو اس دور چاہ دن بس وہی بس انہاں دا سیرے آڑا آگیا ادھے تو جنگ ختم مظلوم کربلا شہزادہ امیر قاسم نو سیرے پائے کہاں متے بدبخت جہنم تو بچ دے ہوں لیکن ایڈا بدبخت مسلمان اس حسین دے سیرے آڑے بھی مار دیتے ہیں اس حسین دے پنگی آڑے بھی مار دیتے اگو پھر سالے چی اعتراض ہے جیو پھر کوئی شادیاں کرن گے سی کربلا امام حسین پتر نو سیرے مہربانی کرے بندہ گل کر دیں کچھ سوچے ساڑھے نزدیک شادی فنکشن ہوئے گی آل محمد دے نزدیک شادی فریض ہے شادی فنکشن نہیں شادی دین اسلام میں فریض ہے جس طرح نماز فریض ہے روزہ فریض ہے یہ بھی فرض دی ادائیگی ہے 2 بجے تو شبیر قاسم نسیرے پائے آن ایک تے 28 سفر جنازے تیر لگے رہے نا حسن دے اللہ اکبر 14 بنت اشزیر دیتے ہیں تے آخری وسیعتاں جو حسین دی باں پھاڑ کیا دینے حسن فرمایا حسین میں ٹور چلے ہوں اے ہوں میرا پتر تیرے حوالے تے آخری گل کیتے نے فرمایا باویں ایک رات دا بنرہ بناویں میرے قاسم دی پرنانا ضرورت ایک تے بھیرا دی وسیعت آئی دوجہ پھر عرب دا قانون آئی کوئی سیرہ پا کے آوے امام حسین آخری حد تک کوشش کی تھی مت مسلمان بچ دا ہوئے اس دا نام قاسم ہے اس شہزادے دا لقب امیر امیر قاسم قبلہ عذر زیدی مجلس میں پڑھ دیا ایک بندہ اٹھے ہو سکیا سیدزادہ تیرے گھر دی گل تو بہتر جاننے جناب عباس نو امیر عباس نہیں آدھے علی اکبر نو امیر علی اکبر نہیں آدھے آن نو امیر آن محمد نہیں آدھے 13 سالن دے یتیم نو امیر قاسم کیوں آدھے رو پہ تے رو کے فرمان لگے اس واسطے امیر آدھے نے باہمیں 13 سالن دا ہی سمدہ حال مان دی جو تیری ہائے بلند ہو گئی شہزادی تے نظر عطا فرماوے کتب وچ لکھے کہ 13 سالن ایک دن شہزادے لقمہ توڑ کے منہ نہیں پایا جدن کھانا کھاندیاں بی بی پاک اپنے ہتھا نہ حسن سرکار دی بیوہ قاسم دی ماں سین پاک ام فروہ صلوات اللہ علیہ اپنے ہتھا نال پتر نو کھانا کھواندیاں ایڈا امیر آئی دا محرم بلکہ شب عاشور دا واقع ہے جناب عباس فرمیندے نے مولا کل پہلے میں جاؤں گا فرمیندے نہیں عباس تو میری زور دا کمر ہے کمر دا زور ہے تو ٹور گیا میں بڑھڑا ہو جاؤں گا علی اکبر آدھے پھر بابا میں چلا جاؤں گا پہلے فرمے نہیں علی اکبر تو میری اکھاں دا نور ہے تو ٹور گیا میں دسنا کچھ نہیں عباس ٹور گیا میرے کو اٹھن نہیں ہونا میری کمر دا زور ہی 2 گلہ مکیاں نے ایو امیر قاسم ہاتھ بن کیا دے پھر چاچا میں چلا جاؤں گا کیوں فرمائے میرے جان نال نہ کسی دی کمر دا زور ٹوٹنا نہ کسی دیکھی دا نور مکنا ہے میں تو اڈے موئے بھرا دی یتیم نشانی ہوں لب گئی لاش تے لے آوے ہے نہیں تے میری ماں 11 محرم ریت ہاتھ مار کے شام ٹور جائے گئی پتر نو سین نہ لا کے دے نیڈیاں ڈاڈیاں گلہ نہ کرو میں غریب ہاں تو نہیں جاندہ تیرے نال میرے کتنے رشتے نے شہدائے کربلا چوں سب تو زیادہ اجازت شہزادہ امیر قاسم منگی کربلا دیاں ماما کیسی تربیت کی تھی بیتاب نے ماں پہلے میرا ٹور جائے پہلے میرا ٹور جائے قسم با خدا ہر ماں پتر پالے ہے بچان واسطے کربلا دیاں ماما پتر پالے نے کوہان واسطے 6 مہینے دا ویکھو تے شہادت واسطے بیتاب ہے آنو محمد ویکھو تے شہادت واسطے بیتاب نے مسلم دی جوڑی ویکھو تے پیدل پہلے اسی جانے کدی موت دا ذائقہ پتہ نہ لگدا کل نفس ذائقۃ الموت ہر نفس موت کا ذائقہ چکھے گا
کدی دنیا نو موت دے ذائقے دا نہ پتہ لگدا اگر امیر قاسم نہ ہوندا 10 محرم حسین بادشاہ پوچھے بیٹا کیف وجدت الموت بیٹا موت نو کیویں محسوس کر رہے ہیں فرمایا احلو من الاصل چاچا موت تے شہ تو زیادہ مٹھی ہے نا یہ مطلب ہے جڑا حجت قربان ہو رہا ہوئے اس واسطے موت شہ تو مٹھی 9 دفعہ چاچے کو اجازت منگی ہے مظلوم کربلا قاسم نے ویکھ کے منہ دوجے پاسے کر لینا 9ویں دفعہ اجازت نہیں ملی تے شہزادہ میرے قاسم پانی ماں دے خیمے چاہے ماں پتر الوے کی غصے نال وے کہ دی قاسم تم اجے زندہ ہیں ایتے سر تے بھائی رکھ کے رونے 13 سالہ دا سید رو کیا دے آج پتہ لگے شالا بندے یتیم نہ ہو آج میرا بابا ہوندہ کوئی تے میری بھی سفارش کردہ نا کیوں یہ فرمایا چاچے کو جانا چاچے بول دے کوئی نہیں توڑے کو لامنا تسی مان نہیں دیں دے یتیم کتھے ٹور جائے فرمایا کیا کی اجازت نہیں دیں دے نہیں اماں فرمایا تے میں لے دینی ہے نا اج پتر دی ہاتھ پکڑ کے حسین علیہ السلام والے پاس سے میری سینٹر پئی مظلوم کربلا حسن علیہ السلام دی زوجہ نو قاسم دی ماں نو اماں بھر جائی کر کے آگے بڑے بھیرا دی عزت ہے نا اماں بھر جائی کوئی بھی معاملہ ہویا تو ٹر کے حسن دے گھر جان دیاں وہ میری ماں دی جاتے انہوں ٹر کے نہ آمنا پہ ساری زندگی کوئی گل ہویا تے حسن دے گھر قاسم دی ماں کو ٹر کے گئے جس سے لے قاسم دا ہاتھ پکڑ کے امیں فروا شبیر اللہ یہ نا منہ دے باہر مٹی تے ڈھٹے نہ فرمائے دن عباس اجڑ گیا کیا ہویا فرمائے جس ویلے ساری زندگی میں ٹور کے جاندہ رہا او بیک بڑا گھر ٹور کے آگے آفرین مرحبا آفرین مرحبا آج میری اماں بھرجائی ٹور کے پہ آمدے اٹھ کے کھلو گے بسم اللہ ماں بھرجائی میں دسنائی نا میں آ جانا آئی فرمائے حسین بادشاہ غرزاں لے ٹور دے سونے لگ دے ساڑھے ٹورنا بڑھ دے نا خیر ہوئے بڑا تھوڑا بولے نے امام حسن علیہ السلام دے جنازے تے ایک دفعہ بولے نے 28 رجب نو مدینی ٹور دے ہیں ایک دفعہ امیں فروا بولے نے یا تیسری دفعہ آج 10 محرم بولے 28 سفر جلے سرکار دی شہادت ہوئی ہے تے ہتھ بن کیا دی بادشاہ میرے واسطے کے حکم میں واپس چلی جاؤں فرمانا تو میرے بھرا دی عزت ہے تو میری ماں ہے حسین نال پھر کدی نہیں بولے 28 رجب ہتھ بن کیا دینے جے ماں دا دعویٰ کیتا جے تے میں بھی نال ہی جانا جے کہ کرنا جے فرمایا میں قاسم بڑا منتا نال پالے تیسری دفعہ آج بولے نے فرمیندے نے میرا دل لے میں سیدہ زہرا دے سامنے سرخرو ہوں میرا قاسم شہید ہوئے نا تے میں فاطمہ تو زہرا دی بارگاہ سجدہ کروں میں توڑی ماں دے سامنے سرخرو ہونا چاہنی ہاں ایتھے حسین ڈاڈا رنے نے بندے دے اندر دکھ ہونا تے خاندان دا وڈا مل جائے تے بندے دے سامنے پھٹ کے روندے نے چونکہ اماں بھر جائی آدھے آن دے لکھیا نا میرے پتر نو اجازت دے ہو اے ڈاڈا رو کیا دے نا ماں دی جگہ تے ہو توڑے نال تے میں کر لینا نا اے تے بچے ہیں میرا پتروں دی جگہ تے اے آمدہ تے میں منہ دوجے پاسے کر لینا تسی ماں ہو تسی تے سمجھو کی میں قاسم نو ٹورا بندیاں نو پتروں تو بعد دھیاں پیاری ہوں اے ٹور گیا میرے 2 نقصان نے ایک میرے حسن دا بوہ باندے دوجہ میری دھی بے لایا صدقے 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 یہ گل سن کے میں فروا دے وچ بھی بولن دی طاقت نہیں رہی فرماندے نے ادھے جان نال میری دھی اجڑ جانا اے پھر ماں پتر ہوندے واپس آئے نے خیمے آ کے نا جیڑی مقتل ہے روایت لکھی منڈے تے ہاتھ مارے تو منڈے تے تویز نظر آئے امیر قاسم تویز کھولے تویز نہیں او وصیت حسن آئی اور رکا لکھی آئی دوڑ کے چاچے کو لائے نے فرمایا چاچا حسین اے ویکھو نہ کہ 3 واری شبیر کربلا دے ٹبے اچ بیٹھے 3 واری اٹھے مدینے علموں کر کے دے ہائیو میرا مرن دے بعد مرین آلا ہائیو میرا ایک دن اچ 2 کفن پان آلا ہائیو میرا دنیا دا ستایا حسن تحریر پڑھئے تو تے لکھے آئی حسین دا محرم کربلا دا میدان جس لے فوجاں بیڑ جان قاسم نو میری جگہ سمجھی اس نو ضرور اجازت دئی
تحریر بھرا دی چم کے دیں تیری سفارش وڈی ہے، جا میرا پتر تیاری کر، خوشی خوشی ماں دے خیمے چاہے، اماں چاچے اجازت دے چھوڑی، اماں میں موت دل وردی پواؤ، حاجرہ ہوندی دوجا سا نہ لیندی، سلام زہرا دینوں تیرے حوصلے تے، بسم اللہ پڑھ کے پتر نو موت دی وردی پواندی ہے پئی تے خیمے دے باہروں آواز آئی ہے، اماں بھر جائی میں غریب اندر آ جاں، فرمایا 100 بسم اللہ امام زمانہ ہونا، فرمایا میرا دل لے پتر نو پاگ میں نہ بننا، فرمایا بسم اللہ تسی بنو، فرمایا دے نال میرے بڑے ڈبل رشتے نے، پاگ ہر شہید نو حسین بنی، لیکن جس لئے حسن دے یتیم دی باری آئی ہے انداز بدل گیا، باقی پاگ بندے بندے آخری لڑتا تلحنک بلاندے تے جلے قاسم دیواری آئی ہے آخری لڑتا تلحنک نہیں چہرے تے سٹے اجی میں سڑیاں پردے دار برقع لے کے نہیں پلوہ کے سٹ دی بلکہ صرف سٹیا نہیں اس لڑنوں پھاڑ کے لڑیاں بڑھائیاں جی میں سیرے دیاں لڑیاں ہوندیاں اس لئے سکینہ موت ماتم کر کے دیئے ساریاں ویکھو میرا بھرا کھارے پہ چڑھا ایک باری ویکھو میرا قاسم سینے پائی کھلوتا بڑی دعائے شہزادے پاک دا صدقہ سین کبرا شہزادی دا صدقہ جتنیاں شریف زادیاں پریشان نے بی بی پاک دے سہاگ دا صدقہ مالک اچھے اسباب پیدا کرے جڑے شریف والدین پریشان نے اج سین پاک دے مہندی والے ہتھاں دا واسطہ میرا اللہ نیک اسباب پیدا فرما اللہ اکبر سارے ملے نے مظلوم کربلا خیل تے بچ گئے فرمایا قاسم میں نے بھی ملو بابا کی میں ملا فرمایا ایک باری لیٹ نہ قاسم لیٹے شبیر پتر دے جوڑ چمڑے شروع کی کسی نے سمجھ آئی ہے ماں فرما دیئے تے رخسار چمونا فرمایا میں بہتر جاننا جوڑ نرم نے گھوڑیاں دے سوم اس میرے پتر دے جوڑ سلامت نہیں رانے یہ پہلا شہید کربلا چون جس نو عباس چاہ کے زین تے بٹھا یعنی شہزادہ امیر قاسم اتنے کم سننے جلے سوار زین تے باندھے نا رکاباں چ پیر رکھ دے رکاباں تھلے لمیاں نے شہزادہ کم سنی دو پیر اچھے نے شاگرد نے جناب عباس دے جنگی فنونی جناب عباس رکاباں کٹ کے رکاباں اتے کیتیاں نے تے پہلی باری غازی رننے حسین آدھے خیمے ہی تے نہ رو کیا دے بادشاہیں پھل مروانے نوکر دے ہوندیاں یتیم تے بچانا فرمایا عباس اللہ دے حوالے کرو انہاں دے خون نالی تے اللہ دا دین بچنا ہے میدان کارزار چاہے میں علوی خونے فاتح خیبر دی نسل بنو ہاشم دے چشم چراغ ہمیں 13 سالان دا ہی غازی دا شاگرد انج لڑے ہیں لاشاں دے ڈھیر لگے نے پسرے ساتھ خدا استعلال ارزق شامی نے بلایا اے ارزق کو بغیرت ہے اس دور دا جڑا 1000 بندے نال کلہ لڑ دا 1000 بندے نال مقابلہ او دے موڑے تے ہاتھ رکھ کہتا تو بڑا بہادر ہے اگاؤ اس بچے نال جان کر ہو سکے پسرے ساتھ میری توہین کی تھی میرا مقام ویخ میں بچے نال جنگ کرنی میں تے علی دے پتر عباس واسطے تیاری کر کے میری اک صرف عباس تے ہے نا بچیاں تے میری تک کی نہیں پوندی عرب دے بندے کیا کھن کے بچیاں نہ لڑے ہاں ٹھیک ہے میں اپنا ایک پتر بھیجنا اسے کہ بھیج قاسم دے مقابلے چیز پتر بھیجے امیر قاسم فنار کی تے دوجہ ٹورے ہے دوجہ 4 پتر میں پڑے نے چوہاں پترانوں امیر قاسم تے کی تے چوہاں پتران دیا لاشاں وے کے ایک کتا ارزق لوئے وچ ملبوس ہے زیرہ خود تلوار نیزہ لبدے آ لوئے وچ قاسم ال بھجے ہے میں پتران دا بدلہ لاں ہائے تیری نکل جائے گی ادھروں ارزق بھجے ہے ادھروں عباس حسین دے قدمہ تے ڈیک کیا دے ماں زہرہ دا واسطے میں قاسم واپس بلاؤ یتیمے او بچے 3 دن دا تس ہے مرحبا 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 میں نے بھیج فرمائیں دے نہیں عباس تو دعا کرنا انہیں رگم اجوی تے ساڑھے ہی خونے نا
اج تو دعا کر دنیا نے پتہ لگے دعا چ کتنی طاقت ہے۔ جناب عباس ہاتھ چاہنے میرا اللہ میرے یتیم دی مدد فرما، پیچھے پیچھے حسین پہ دن آمین یا رب العالمین، میرے اللہ میرے غازی دی دعا مستجاب فرما۔ ایتھے چاچیاں دے ہاتھ نے تکبیر دا آواز بلند ہویا ہے، قاسم اچھل کے وار کی تہذین چو نکل اجے رے دی آواز فضا وچ چاہی جڑا ہزاراں نال کلا لڑدائی دھاڑ ارزق دا اتھے پہ آئی سر اتھے پہ آئی نیزے دی چونجتے ارزق دا سر چاہیا قاسم دوں چاچیاں دے اد وشکاری دا سر سٹے ہے تے چاچے غازی دے قدمہ تے ہتھ لا کیا دا چاچا ارمان کدی دسا نہ ہوگا آج میں شامیاں نو شام میں کھانی آئی آج میں کوفیاں نو مرحبا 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 اسد زندگی ہوئے بیٹا تیرے بہرام دی زندگی ہوئے کربلائی نو اللہ بڑے بخت لائے رائف دی زندگی ہوئے دے اللہ جوڑ للائے توڑے بڑی سونی ڈیوٹی ہے بڑی روحانیت ہے حسین دی ماں راضی ہوئے چاچا کدی تسا نہ ہوندہ دو روایتہ نے ایک روایت مظلوم کربلا اپنی زبان قاسم دے موچ رکھی تے ایک دم پیچھے کی تن فرمایا چاچا توڑی زبان تے میرے تو ہی زیادہ ہو چکا ہڈی دی طرح زبان ہو چکا دوسری روایت شبیر او انگوٹھی مونچ رکھیے جیڑی 11 محرم جمال وڈ کے لائیے انگوٹھی قاسم دے منہ تے رکھی نے تھوڑا جا احساس پیاس دا ختم ہویا ہے فرمائیں دن جاؤ بیٹا اللہ دے حوالے قاسم میدان اچ آیا دھوم مچ گئی میدان اچ کہ جڑا ہزارہ نال کلا لڑدائی اس نو قاسم مارے تے دوبارہ آ گیا شیعہ چنیاں میدان کربلا اچ ہل چل مچ گئی قرآن دی قسمیں جڑے پاسوں حملہ کردائے شامی کوفی نسلے نے جدن بھگدڑ مچیے ایک بغیرت آدھے کلے کلے تو قابو نہیں آندہ چون پاسوں یکدم حملہ کرو چاچے ٹپے تے کھلو کے پہ دیان ڈھلیا لیا لیا جی میں چان بدلا چھپ دائے حسن دا چان چھپن لگ پہ چاچے تلیاں ملن لگ پہ کدی کدی آواز آندائی اللہ اکبر حرام زادہ ٹپے تے کھلو کیا دے دور کھلو کن پتھر مارو اور جڑے قاسم نے ماتمی تے مرید ہو سجے پاسو پتھر لگ دے آن قاسم زین جو کھبے جھکدار کھبیوں پتھر لگ دے آن قاسم سجے جھکدائی اجے پتھران دی بارش نہیں ہوگی ایک بغیرت تکے وقت کے کانڈالے پاسو نیزہ ماریا سینے جو پار ہویا شہبہ بن سعد کتا بھجدایا جے ہاتھی چلوہے دا گرد آیا اس لوہے دا گرد قاسم دے سار تے مارے آئے سار پھٹ گیا ہے حسن دی پاگ سجے جھڑی ہے تلوار قاسم دی کھپے جھڑی ہے گھوڑے دے گل بھائی پاک کے پیادے لے یتیم نوار اور یتیم سمجھ کے ہون لاش یتیم رتے آواز تینو واسطہ اکبر سمجھ کے ہون لاش یتیم تے آوان او تینو واسطہ اکبر جیڑا بندہ حالے تک نہیں رونا شیعہ دا ہاتھ سینے دیوے سنی ہائے کر لوے حسین آدن قاسم ایڈے واسطے کیوں دینے سارے آپ لتھے نے تو کیوں نے من لہا تڑپ کیا دے چاچا میری ہی کو مجبوری ہے میرے پھاس گئے جتھے بیٹھے ہو تھوڑا آواز زیادہ کرنا میری مدد کرنا چاچا میں کدی نہ بلاندہ میری مجبوری ہے میرے پھاس گئے پیر اور رکا پاوے چیازین گھوڑے تو لہاون ایک باری امڑی ہو نہیں سکتا حسن دا یتیم بلاوے حسین کی کرا اور میرے پھاس گئے پیر
کبے دے گھوڑے سجے بھج گئے میرا سنی بھائی میں سید ہاں میں قرآن ساتھ رکھ دینا باہر شہید زندائی دے مسلمانہ گھوڑے بھجا دے قرآن دی قسمیں گھوڑے پہ بھج دے ایک کالے برکی آلی بی بی آئی جیڑی گھوڑیاں دے سمانال بھج دیا دیئے جلدی نہ کرو میرا تقسیم ہو اللہ مان اللہ مان اللہ مان ترونجا منٹا دے بعد دھوڑ پھٹیے حسین دا کمر دے ہاتھے سجے کھبے ویکھے قاسم نظر نہیں آئے فرمائے میرا پتر جتھے توں بلایا میں اتھے آ گیا ان دستا کیوں قاسم جتھے بھی یہ بول قرآن دی قسم شبیر احمد حکم دیتا ہے کیا ہے کوئی اتھٹیا ہے کوئی نیزیا نالوں کوئی گھوڑیا کی اسمان نالوں اولے اولے واز آئیے چاچا ویک میں تقسیم ہو شبیر اپنی عبال آئیے زمین تے بچھائیے کوئی ٹکڑا اتھو چیندے اے پہلا شہید ہی کربلا دا جللا شبیر چاہی نہیں چنیے جنہیں مالی پھل چڑھتا ہے کوئی ٹکڑا اتھو چاہے کوئی اتھو چاہے کوئی اتھو چاہے جیڑا ماں دی جھولی چماتنی جمعے تے گھرانے شیعہ نال تعلق رکھتا تر سمجھا سے پجوہ ٹکڑا پہ چاندنے کربلا دا میدان کوئی نقاب پوشے ہولے ہولے آواز ہے حسین پتر دا کانے اللہ ہاتھ لے سیدہ دے کون ہے فرمایا جنت البقی جو حسن آیا میں پوچھن آیا میرے یتیم وفا کی دیا اللہ میں صدقے گڈڑی بڑھائیے مظلوم کربلا پتر دا جنازہ ہتھا تے نہیں چاہیا مونڈے تے چاہیا 13 سالان دا پتر آئی اینج گنڈڑی بنا کے حسین اس سے واسطے میں پیادہ اے اون بن رہے دی مجلس ہے جندی بن وچ شادی کھئیے اور جندی لاش انوکھے آئیو رنگ دے وچ وہ شاریت گرم تو چاہیے جندی ماں پوچھیا میرا قاسم کے تھے شاگردی کو میں صدقے آواز نہیں تسی بیٹھو میں مصحف پڑھسا تسی بیٹھو بیٹھو خدا واسطے تھائی بیٹھو سال دی جو بانیاں دی محنت ہے بانیاں نے حسین دے سونے پتر دی مہندی بنائی ہوئی ہے بن قرآن دی قسم حسین آدھے میریاں تریوے بہنا ہو اجے دی مال نہ بلایا ہے ایک باری میں نے پتر جوڑ دے ہو حسین دیاں بہنا رل کے قاسم نو